وہ کلام اس حوالے نال ہے کہ کئی بندے نے سوال کیتا کہ دنیا دے تے بڑے تعلق نے تے بڑی ٹور نال گزر گئی, قبر کالی ہو سی کلی ہو سی, پل سرات بڑی اوکھی ہو سی, میزان بڑا اوکھا ہو سی. بھائی شرافت بھائی میزبان دا حکم ہے, میں حکم دی تعمیر کرنی ہے, گھرچے میں پڑھنا یا نہ پڑھنا لیکن میں ہن حکم دی تعمیر ضرور کرنی ہے. صدیق جانے عمر جانے عثمان جانے علی جانے جنت جانے تے حسین جانے, صدیق جانے صدیق جانے عمر جانے عثمان جانے علی جانے جنت جانے تے حسین جانے. رزق منگ لے مال منگ لے, رزق منگ لے مال منگ لے, رزق منگ لے مال منگ لے, خالی چولی دے وچ لال منگ لے, رزق منگ لے رزق منگ لے مال منگ لے, خالی چولی دے وچ لال منگ لے. سخی جانے دارین جانے جنت جانے تے حسین جانے, جنت جانے تے حسین جانے. اون چک سی چک جڑا ہے دردی ہے درد بچیاں دی ہر دم تعظیم کرے اللہ. واہ جڑا بنیا منگتا پنج تن دا اونوں رب عظیم کرے سی, جڑا بنیا منگتا پنج تن دا اونوں رب عظیم کرے سی, حاکم نبی علی نوں من کے جو اونوں رب تسلیم کرے سی, جڑی جنت دا ملا تو مان کرے نے او علی تو قسیم کرے سی. جگ تے چاہنے دنیا دی شاہی, جگ تے چاہنے دنیا دی شاہی, علی دے بچیاں دی کر لے گدائی, علی دے بچیاں علی دے بچیاں علی دے بچیاں علی دے بچیاں دی کر لے گدائی. اور جانے اور جانے حسین جانے جنت جانے تے حسین جانے, جنت جانے تے حسین جانے. شیر سننا, دنیا دے شفقت ہاں نکما کرم کرے سی حسین دی اما. واہ واہ واہ, میرا خدا میرا خدا میرا خدا, جسے اوج کمال دیتا ہے اسے بطول کی چوکھٹ پہ ڈال دیتا ہے, پرکھنا وہ کسی کو تو بس یا حسین کہو, یہ وہ نام ہے کہ جو شجرے کھنگال دیتا ہے, یہ وہ نام ہے کہ جو شجرے کھنگال دیتا. دنیا دے شفقت ہاں نکما کرم کرے سی حسین دی اما, سائل جانے سچی سین جانے, سائل جانے سچی سین جانے, جنت جانے اے حسین جانے, صدیق جانے عمر جانے عثمان جانے علی جانے
جنت جانے دے جی رہا ہوں تیرے